او بھراؤ ذرا اوے سوچئے گل نو عمر گئی بیت کیڑی اوے لب دے پل نو وچ دربار کی اوے دسو گے کل نو ہو سی سوال جدوں اوے کیڑی کمائی چٹھی آسمانوں سرور اوے احمد نو آئی جانی گمان بھریے تیری کی ذات نی ایک دن آنی سانو اوے جنگل وچ رات نی پوچھنی نہیں آکے ساڈی اوے کسے نے وات نی جنہ دے سنگ اساں اے پریت لگائی چٹھی آسمانوں سرور تے کھول کے کان سن لو میریو پینانی پڑھ لو قرآن جے کچھ اے مرتبہ لینانی اس جہان اتے اے صدا بیٹھ نہیں رہنانی آج یا کل موت اے سر اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی بھئی چٹھی آسمانوں سرور وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا